ملک بھر وچ 79واں جشن آزادی ملی جوش و جذبے نال منایا جا رہیا ہے۔ توپاں دی سلامی نال دیہاڑے دا آغاز۔ مزار قائد اتے گارڈز دی تبدیلی دی پروقار تقریب۔ پاکستان نیول اکیڈمی دے چاق و چوبند دستے نے آزادی گارڈ دے فرائض سنبھال لتے۔ کمانڈنٹ پاکستان نیول اکیڈمی ریئر ایڈمرل محمد عمیر نے مزار اتے پھلاں دی چادر چڑھائی۔ اسلام آباد وچ یادگار پاکستان اتے پرچم کشائی دی پروقار تقریب۔ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی نے قومی پرچم لہرایا، پھلاں دی چادر رکھی۔ یوم آزادی اتے ملک بھر وچ بھرپور جشن۔ اسلام آباد، لاہور تے کراچی سمیت ہور شہراں وچ آتش بازی۔ گوجرانوالہ، ملتان، اوکاڑہ تے پشاور وچ جشن منایا گیا۔ ملکہ کوہستان مری وچ سیاحاں دا سیلاب امڑ آیا۔ میرپور آزاد کشمیر سٹیڈیم وچ آتش بازی دا شاندار مظاہرہ۔ چوپال ولوں اہلیان وطن نوں یوم آزادی مبارک۔ اسلام آباد وچ یادگار فتح دا شاندار افتتاح۔ سیاسی اور عسکری قیادت نے پرچم لہرایا۔ تقریب نال خطاب کردے ہوئے صدر آصف علی زرداری نے آکھیا، فیلڈ مارشل دی قیادت وچ پاکستان نے بھارت نوں ذلت آمیز شکست دتی۔ وزیراعظم شہباز شریف نے آکھیا، اسی جنگ نہیں، امن چاہندے ہاں۔ بھارت باز نہ آیا تے اوہناں براہ راست جواب دتا جائے گا۔ مسلح افواج، پاکستان دی قوم نوں 79ویں یوم آزادی اتے مبارکباد۔ جناح سینٹر اسلام آباد وچ یوم آزادی تے پرچم کشائی دی پروقار تقریب۔ بچیاں نے یوم آزادی دے حوالے نال ٹیبلو پیش کیتے۔ تقریب نال خطاب کردے ہوئے چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی نے آکھیا، پاک فوج نے کسے موقع اتے قربانی توں دریغ نہیں کیتا۔ کراچی وچ جشن آزادی دی تقریب نال خطاب وچ گورنر سٹیٹ بینک پاکستان نے آکھیا، ملکی معیشت درست سمت وچ چل رہی ہے۔ تے ڈیزل 1 روپے 16 پیسے، پٹرول 45 پیسے مہنگا۔ پٹرول دی نویں قیمت 305 روپے 43 پیسے فی لیٹر مقرر۔ فی لیٹر ڈیزل دی 383 روپے 95 پیسے دا ہو گیا۔